زین بھائی، کہ جس نوں جگہ جگہ پھرن دا چسکا اے، دس تیرا کتھوں یار اے، تے اوتھے لا کے دل پچھتائیں گا جتھے چلدا بس وپار اے۔ تے جیہڑا چوکھا جڑ جڑ بہندا اے، اوہی رکھدا اندروں خار اے۔ اوئے کنج کھا پی کے بھل جاندے، ایہہ گل میری سمجھ توں باہر اے۔ ایہہ شعر میرا سپیشل اوہناں واسطے وے جیہڑے تہاڈے نال بہہ کے، کھا پی کے، تہاڈے تعلق توں تعلق بنا کے فیر آہندن کہ میں ہی میں ہاں۔ تے ذرا غور نال سنیو، شاعر لکھدا ہے کہ تسی کجھ وی نہیں سی میری سنگت توں پہلے۔ اوئے تسی کجھ وی نہیں سی میری سنگت توں پہلے، تسی ہن گلشن بن گئے ہو۔ تے جیہڑی اصل پہچان تہاڈی اے، اوہدے کیوں دشمن بن گئے ہو؟ تے توں تے آہدا ایں میں پار نہ ویساں، ہن پرلی من بن گئے ہو۔ اوئے جنہاں باہیں تے سوندیاں تھکدے ہی نہیں، اج عید دا چن بن گئے ہو۔ کہ تہاڈی عزت دی خاطر میں گھاٹے کھادن، میرا یار احسان تے سمجھو۔ اوئے میری بے عقلی تے بالکل ہسو، پر میرے ذہن نوں ذہن تے سمجھو۔ اور کیڈی اوکھی اے انہاں ہنجواں دی، میری جان زبان تے سمجھو۔ میں ایہہ نہ کہندا مینوں لگدا سمجھو، پر یار انسان تے سمجھو۔